اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم آمنت باللہ صدق اللہ العظیم اے ہو کمائیے ساری عمر دی اے ہو کمائیے ساری عمر دی مل کے پڑھ لو ساری عمر دی اے ہو کمائی جگ چھٹی کے سارا میں سننا لائیے ساری عمر دی اے ہو کمائیے ساری عمر دی جندہ ایمان ہے نا مل کے پڑھ لو ساری عمر دی اے ہو کمائیے جگ چھٹی کے سارا جگ چھٹی کے سارا میں سننا لائیے ساری عمر دی میں کچھ بھی یہ نہیں میں کچھ بھی یہ نہیں لجپال میں تسی جان دے جو نحال میں تسی جان دے جو نحال میں تیرے نام تو آقا میں بگڑی بنائیے ساری عمر دی ہو مل کے پڑھ لو مل کے ساری عمر دی ہو ساری عمر دی ہو کمائیے ساری عمر دی ہو کمائیے جگ چھٹی کے سارا میں سننا لائیے ساری عمر تے ادو تہاڈی میری حاضری لگ جانی ہے ذرا اونچی کہہ دو سبحان اللہ اے محبوب نبی دا میلاد ہے تے اس رسول دا میلاد ہے جڑا تشریف لے آوے تے مکہ بھی خوشیاں کردا پیا
تے صرف مکے نے خوشی نہیں کیتی، صرف انسانہ نے خوشی نہیں کیتی، میرے آقا دے آن تے حیوان بھی بولتے پہنے، سرکار دے آن تے پتھر بھی بولتے پہنے، میرے آقا دے آن تے درخت بھی بولتے پہنے۔ شیخ سلیم صاحب صرف انسانہ دا نبی نہیں، اے تا حیوانہ دا بھی نبی، اے زمین والیا دا بھی نبی، اے آسمان والیا دا بھی نبی، اے فرشیہ دا بھی نبی، اے عرشیہ دا بھی نبی، اے جبرائیل دا بھی نبی، اے میکائیل دا بھی نبی، اے اسرافیل دا بھی نبی، اے مشرق والیا دا بھی نبی، اے مغرب والیا دا بھی نبی، اے جنوب والیا دا بھی نبی، اے شمال دا بھی نبی، اے ابو بکر دا بھی نبی، اے عمر دا بھی نبی، اے عثمان دا نبی، اے وہ نبی ہے جڑا مولا علی دا نبی ہے۔ نہیں پھر سواد خراب کر دیتا تھا۔ ہن باؤ کو تساں نعرہ مروایا، یار تو نعرہ تساں مارنا ادھروں اے ویکھو اگے بابے غلام قادر کو بڈھا آدمی ضعیف آدمی، ہن باؤ کو نعرہ لگوا کے کام خراب کر دیتا جے، کھیڑ بڑی ہوئی جاڑ دیتی قاری جہانگیر صاحب جی، میں کم چکیا سی لیکن انہیں پھر کام خراب کر دیتا ہے۔ توجہ کرو حضرات، حضرت محترم اے او سرکار نے جڑف صرف گٹی والیاں دے نہیں، فیصلہ آباد والیاں دے نہیں، صرف زمین والیاں دا محبوب نہیں، اے او رسول ہے جڑا بیت اللہ دا بھی رسول بن کے آیا ہے، اللہ دے گھر دا بھی محبوب بن کے آیا وے، مکے والیاں دا بھی محبوب ہے، مدینے والیاں دا بھی رسول ہے۔ حضرات محترم جدو امام الانبیاء دی ولادت با سعادت ہوئی، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہوئی، حضور دے آن دا ویلا ہویا، ادھر خوشیاں کی دیاں جا رہی نے، حضور دا میلاد منایا جا رہا ہے، کدے جبرائیل آ رہے ہیں، کدے میکائیل آ رہے ہیں، کدے اسرافیل آ رہے ہیں، کدے 70,000 فرشتیاں دی جماعت آ رہی ہے، کدے مریم آ رہی ہیں، کدے آسیہ آ رہی ہیں، کدے اماں حوا آ رہی ہیں، امام الانبیاء دے آن تے مکہ بھی چکدا پیا وے، حضرت عبدالمطلب کعبے دا طواف کرتے کعبے کو لو پوچھیا اے کعبہ آج چکن دی کی وجہ آج کیوں نبی دے ہون تے چکدا پیاوے، آج کیوں خوشیاں کردا پیاوے، آج کیوں چکدا پیاوے، آج کیوں حرکت دے اندر آ گیا وے، مکہ بولے آئے ہو نبی آ گیا وے، مکے چار چوفیرے پکار پہ گئی، مکے چار چوفیرے پکار پہ گئی، مل کے پڑھ لو، مکے چار چوفیرے پکار پہ گئی، آج دنیا اتے در یتیم آیا، کعبہ مہکیا ٹہکیا اتے بت ڈگ پے، ویکھن پوترے نو ابراہیم آیا۔ میرے آقا تشریف لے آئے، مکہ خوشیاں کردہ ہے، صرف مکہ نہیں، مکے دے رہن والے انسان، مکے دے رہن والے جانور، درخت خوشیاں کردے نے، حجر و شجر خوشیاں کردے پہنے، کیوں خوشیاں کردے پہنے؟ آج او محبوب آ گیا وے، آج او رسول آ گیا وے، آج او رب دا پاک پیغمبر آ گیا وے، جن دی شان علاقہ دے جا قوم قرآن پڑھ رہے ہو چکے تو سبحان اللہ، اے او نبی آ گیا وے مسلمانوں، میرے نبی دا میلاد منان والے ہو، میرے نبی دے نا دیا محفلہ سجان والے ہو، اے او نبی آ گیا وے جن دی یہ
شان لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اے محبوب شانہ والا، اے مرتبیاں والا، اے عظمتاں والا، اے انسانیت دی خیر خائی جان والا، اے غلامہ دا خیال رکھن والا، غلامہ تے مہربانیاں فرمان والا، کدی ابو بکر تے مہربانی، کدی عمر تے مہربانی، کدی عثمان تے مہربانی، کدی حضرت بلال تے مہربانی، میں قربان جاواں غلامہ دے تے مہربانیاں فرمان والا، اے او محبوب آ گیا وے، ذرا قرآن تے پڑھ کے وے، قرآن دیاں آیتاں تے پڑھ کے وے، قرآن دے رکوع تے سپارے کھول کے وے، اے کیڑا محبوب ہے، اے او محبوب ہے۔ میں قربان جاواں پھر اس نبی دا میلاد ہوئے تے میں اج جاواں گا ہجر تیرا جے اے پانی منگے تیرا جے اکبر سا پانی اوے منگے میں خون نہ دے اوے گیڑا ہجر تیرا جے پانی منگے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردا تینو کول بٹھا تے درد پرانے چھیڑا زندہ میرے محبوب صرف مسلمانہ لئی نہیں، انسانیت لئی نہیں، میرے آقا تا حیوانہ لئی بھی رحمت بن کے آئے۔ کہہ دو سبحان اللہ۔ سرکار لئی تا حیوان بھی ترس دے پینے، اڈیک دے پینے، قدوں ویلا آوے جدو یار دا دیدار نصیب ہو جائے۔ تے میزبانہ دے وچوں ایک دوست نے میرے ذمہ لایا سی جی شیر والا واقعہ، شیر والا تو میں جس طرح عرض کیتی ہے نا کہ صرف انسان نہیں ترس دے میرے آقا لئی، میرے محبوب نو ویکھن لئی انسان اور مسلمان ہی نہیں ترس دے، میرے آقا نو تو ویکھن لئی حیوان بھی ترس دے پے۔ یہ نہیں یقین ہوندہ تے کر سیرت یا کتابہ، موضوع میرا نہیں اشارتاً بات کر جاواں، جدوں غار ثور دے اندر حضرت سیدنا صدیق اکبر آئے، آقا کریم ابو بکر دی گود دے اندر سر رکھ کے آرام کر دینے، سب نے ڈسنا شروع کر دیتا، سب نے کٹنا شروع کر دیتا، اس واسطے کٹیا ابو بکر صرف تیرا آقا نہیں، صرف تیرا رسول نہیں، اپنے پیر ہٹا لے، میں بھی عاشق محبوب دا صدیہ گزر گئی نبی دا انتظار کر دیا بیا۔ بہتا جوش بھی خراب کر دیتا ہے، جوش ہوئے تو ہوش بھی رہنا چاہیے نا، اس بیلی نو ہوش آتے نا ادھروں کوئی آوے کوئی واری بنا لو یار،
کمال ہے میں کم کرم کرنا ہے پھر خراب کر دیندے نا کہ درمیانے رنگ پنگ پاندے نے کوئی سوچ سمجھ کے نعرہ ادھروں مارن جو نعرہ سٹیج نہ مارن مجمع مار دے تے ماشاءاللہ نہ مارے میں تاں وی راضی تساں نہیں ہن بولنا غلام قادر صاحب ٹھیک ہے یہ بھی سرکار دے غلام نے میرے آقا دا کلمہ پڑھن والے نے اور جس محبوب دا میں ذکر کردا پیا او تا غریباں دا ایڈا لجپال نبی ہے کہہ دو سبحان اللہ اے تا ایڈا گناہگاراں تے مہربانی کرن والا ہے ہاں میں قرآن دے حوالے نال بات کرنی چاہواں گا حضرت آدم عرض کردے نے میرے مولا نیک میرے نے گناہگار تیرے نے ابراہیم دیواری آئی عرض کیتی یا اللہ نیک میرے نے گناہگار تیرے نے حضرت عیسیٰ دیواری آئی یا اللہ نیک میرے نے گناہگار تیرے نے جدو آئی آمنہ دے لال دیواری جدو آئی تاجدار دیواری میرے آقا نے فرمایا میرے مولا گناہگار میرے نے نیک تیرے نے سرکار نے فرمایا گناہگار میرے نے نیک بولو بولو نیک جیڑا نبی گناہگاراں دا نبی بن کے آیا ہے جیڑا لوگ ایمان کر دیں نمازہ تے لوگ ایمان کر دیں عملہ تے میں کہنا بابا عملہ نال بیڑا پار نہیں ہونا بیڑا پار رب دیا فضلہ نال ہونا عملہ تے مان نہ کر رب دیا فضلہ نال پار لگنے چوکھیاں نمازہ پڑھیاں نہیں پتہ نہیں قبول ہونیاں بھی کہ نہیں انہیں پار چکی فردہ ہے اللہ فرماندہ ہے نماز وہی قبول کرانگا جڑا یار دی پیار اچ پڑھ کے آوے گا جڑا یار دی محبت وچ نماز پڑھ کے آئے گا جڑا یار دی لوری وچ نماز پڑھ کے آوے گا جڑا یار دے پیار تے نور وچ نماز پڑھ کے آوے گا اس نماز نو قبول کرانگا حضرات محترم میرا نبی صرف انسانہ دا نہیں حیوانہ دا بھی نبی بن کے آیا ویا میں بات عرض کرنی چاہواں گا جدو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اما حلیمہ دے گھر دے اندر جان دے نے حلیمہ دے گھر دے اندر گئے دن گزر دے گئے وقت لنگدا گیا ایک دن سرکار نے فرمایا اے اما اما میرا پائی کتھے جاندہ ہے میری باجی کتھے جاندی ہے حضرت حلیمہ فرما دیا نے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا بھائی بکریاں لے کے جاندہ ہے تیری بہن بکریاں چھیڑ کے جاندی ہے عرض کیتی اماں کل میں اپنے بھائی دے نال جاواں گا اپنی باجی دے نال بکریاں چارن واسطے جاواں گا دوستان محترم میرے نبی علیہ الصلوۃ والسلام سویرے تیار ہو گئے حضرت حلیمہ فرما دیا نے اے سونیا نہ جا تینوں توپ لگے گی تینوں تکلیف آئے گی تینوں پیاس لگے گی تیرے پیراں وچ کنکر چبھ جان گے تینوں توپ آئے گی بدل کوئی نہیں سایہ کوئی نہیں جنگل دے اندر تکلیف ہوئے گی حضور فرماندے نے نہیں اماں کوئی بات نہیں میں جانا ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تیار ہو گئے بکریاں کٹیاں اللہ دے نبی نے سوٹی پھڑ لئی کچھ کہہ تو سبحان اللہ سرکار نے سوٹی پھڑ لی چلو بھئی بکریاں چھیڑ لی لے گئے بکریاں چار دے رہے سارا دن بکریاں چرائیں حضرت حلیمہ فرما دیا نے مینوں چین نہ آیا مینوں سکون نہیں آیا میں کڑی کڑی دروازے تے آنیاں آ کے راہ ویکھ دیاں محمد دا اللہ دے محبوب دا کدوں تشریف لے آئے کدوں میرا محبوب آوے کدوں رسول آوے حضرت حلیمہ فرما دیا نے میں ویکھ دی رہی راہ شامہ پہ گئیاں جدو شامہ پئیاں میرے بچے بکریاں لے کے آئے تے نال ہی سرکار مدینہ بھی آ رہے نے کہہ دو سبحان اللہ اللہ دے محبوب آ رہے نے اے کیڑا رسول ہے جیڑا سنے جوڑے عرشاں تے جان والا ہے آج بکریاں چار کے آ رہے نے شام دا ویلا ہے حضرت حلیمہ فرما دیا نے میں اڈیک دی پیسا میں راہ ویتی پیاں میں انتظار کر دی پیاں جدوں سونا نبی نظری آیا تے میں بول اٹھی لاجی پال نبی من ٹھارا لاجی پال نبی من ٹھہرایا لاجی پال نبی من ٹھہرایا لاجی
من ٹھارایا جدوں آمنہ دا دلدار آیا لاجپال نبی من ٹھارایا لاجپال نبی۔ حضرات محترم سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم آ گئے۔ حضرت حلیمہ اپنے پتر نو پوچھ دینی، اب پتر نو پوچھ دیا نے اے میرے پترا آج محمد بھی تیرے نال گیا ہے۔ بلند آواز نہ حضرت حلیمہ فرمانیاں نے میرے بچے آج تیرے نال محمد گیا سی بکریاں چارن لئی تے کدے محمد صلی اللہ علیہ وسلم نو پیاس تا نہیں لگی، کدے سونے نو توپ تا نہیں لگی، کیونکہ جنگل وچ عموماً توپ ہوندی ہے جدو چھیڑو چھیڑ دے نا ڈنگر جانور چراندے نے تے جنگلاں وچ توپ بھی ہوندی ہے، جنگلاں وچ پیاس بھی لگدی ہے، جنگلاں وچ درندے بھی ہوندے نے، جنگل وچ پتھر بھی ہوندے نے، کانٹے بھی ہوندے نے۔ حضرت حلیمہ اپنے بچے تو پوچھ دیاں نے میرے بچیا کدے سرکار نو پیاس تا نہیں لگی، کدے محمد نو توپ تا نہیں لگی؟ جس ویلے حضرت حلیمہ نے پوچھیا، حضرت حلیمہ پوچھ دیاں نے کدے محمد نو توپ تا نہیں لگی، اس ویلے حلیمہ دا بچہ بولیا، انہیں آکیا نہیں اماں چپ کر جائے نہیں ہو گل پوچھن والی، اکھے پتر کی ہویا وے؟ حضرت حلیمہ دا بچہ دس دائے اے اماں جتھے میرا بھائی گزر دائے جیڑی جیڑی تھان تو لنگ دائے ایک تا زمین تے سبزہ اگدا پہ آوے نالے جتھے جتھے بہندائے بدل سایہ کر دائے، بدل سایہ کردہ ہے، بدل چھاواں کردہ ہے۔ بدل کیوں چھاواں کردہ ہے گٹی والیو؟ میں تو انہوں حقیقت دس دیا ہوں بدل کیوں چھاواں کردہ پہ آوے؟ اے او نبی آگے آوے بے بسم اللہ اوے ایمانداری نال جے میں ذوق نہیں آیا میرا دل کرتا ہے سونے دا ذکر انج کریے، آج محبوب دیاں نعتاں انج پڑھیے، آج نبی انج پڑھیے، آج انج سونے دا ذکر کریے، دل کرتا وے رات سو جائیے مدینے والا آ جاوے سونا کرم گوا جاوے، اس واسطے بے بسم اللہ نبی سارے شان والے رسول سارے آلاؤ، لیکن حضرت سلطان باؤ نے کمال کر لکھا آپ فرماتے نے بے بسم اللہ اوے عیسیٰ میں اللہ دا اے بھی گینا اوے پارا ہو میرے بھائیوں سجنوں بیلیوں سرکار دی محفل تے روحانی محفل تے حضور دے ملاد دی محفل اج کوئی
ایسا بندہ نہ روے جڑا میرے نبی دی رحمت تو محروم ہو جاوے ایمانداری نال تھوڑی دیر بیو بہتی دیر بیو سرکار دی محفل جا کے حاضری لگواؤ اور سویرے کئی خوش نصیب ہون گے جڑے کہندے ہون گے اکبر صاحب رب کعبہ دی قسم شاہ جی اج مدینے والے دا دیدار ہو گیا ایمانداری نال میرے آقا دا ذکر کر سویر تک مدینے والے دا دیدار نہ ہوے مینوں اولاد علی دا کمی آکے پاس کر پھر دیوے لجپال دا ذکر کر منتھار دا ذکر کر اس رسول دا ذکر کر جڑا تیری کوٹھڑی وچ آئے گا قبر وچ آئے گا تیری قبر نور نلا نور تیرے تے رحمت کرے گا زمانے دا سردار بنا دیتا جائے گا تینوں حضرات محترم توجہ ایک کس محبوب دا ذکر ہے حضور سلطان العارفین فرماندے نے حد و بے حد درود نبی تے لوکی حداں قائم کر دے نے تو کہتے ہیں شاہ جی ایتھے درود پڑھو اوتھے نہ پڑھو اوتھے پڑھو اوتھے نہ پڑھو اوتھے پڑھو اوتھے نہ پڑھو اذان تو اگے نہ پڑھو پیچھے نہ پڑھو میں نہ بیساں وچ پاوندا ہی نہیں میں کہنا حد و بے حد درود نبی تے حد و بے حد ملک عرفان صاحب سو گئے ہو کدھر گئے ہو سارے پیچھے ہی ہو جاگ دے پے ہو فقیر کہندے نے حد و بے حد درود نبی تے حضرات محترم او محبوب جندی حد ہے ہی کوئی نہیں تو تے میں کیڑے باغ دی مولیاں جبرائیل کہندے نے محبوب دی حد ہے ہی کوئی نہ محبوب دے شان دا حد ہے ہی کوئی نہ حضرات گرامی سلطان باو بولے فرماندے نے حد و بے حد درود نبی تے تے جیندہ کل پسارا ہو اگے فرماندے نے میں قربان انا تھی باہو تے جنہ ملیا نبی سہارا ہو رسول کے غلام حضرات محترم حضرت حلیمہ پوچھیاں نے میرے پتر کہ محمد نو توبتہ نہیں لگی عرض کی تھی اماں جتھے سرکار قدم رکھ دے سن زمین تے سبزہ اگدا سی بدل سایہ کردا سی بدل ہے بولو بولو بدل ہے سایہ کر دے حضرت حلیمہ کہندیاں نے اے محمد صلی اللہ علیہ وسلم میرے بچے کل تو نہیں جانا بکریاں منع کیتا روکیا حضور خاموش ہو گئے کئی دن گزر گئے سرکار بکریاں نال نہ جا سکے کیونکہ حلیمہ نہیں چاندیاں کہ کوئی تکلیف نہ پہنچائے کوئی پریشانی نہ بن جائے ایک دن کی ہویا حضرت حلیمہ دی بیٹی بکریاں چارن لے گئی جدوں بکریاں جنگل دے اندر لے گئی پیڈاں بکریاں جنگل دے اندر لے گئے تھوڑی دیر گزری حلیمہ دی بچی دوڑ دی آئی آگے عرض کیتی اے اماں اسی لٹے گئے اسی مارے گئے اماں آج بکری شیر اٹھا کے لے گیا وے آج بکری شیر چک کے لے گیا وے حضرت حلیمہ رون لگ پئیاں فرمایا پتر انہوں عادت پہ جائے گی اگر آج چکیے تے کل پھر چک کے لے جائے گا پرسوں پھر آئے گا اسی ماڑیاں ساڑیاں بکریاں تے پھر جانور لے جان گے حضرت حلیمہ فرما دیے میں رون لگ پئی جس ویلے روئی تے میرا بچہ محمد کریم آ گیا
سرکار قریب آ گئے، قریب آ کے پوچھا اما کی گل ہے اج کیوں رو رہی ہو، اج آنسو کیوں نے اکھاں دے وچ؟ حضرت حلیمہ فرماندیاں نے محمد میں کہ تینوں کی دساں، اج تیری باجی بکریاں لے کے گئی ہے، جنگل دے اندر گئی ہے تے شیر آیا بکری اٹھا کے لے گیا وے، بچیا میں اس واسطے روندی پیاں اسی اگے ماڑے اسی اگے غریب۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے نہیں اما چپ ہو جا نہ رو، میری موجودگی وچ نہ رو، کیونکہ میں او نبی ہاں جڑا رون نہیں آیا ہنسون آیا۔ مرحبا حضرت حلیمہ فرما دیا نے میرے پتر چل ذرا وہ جگہ تو دکھا، وہ تھاں تو دکھا، وہ ٹبا دکھا جتوں شیر بکری چک کے لے گیا۔ بچی اگے گئے، حضرت حلیمہ پیچھے پیچھے، جدو حضرت حلیمہ چلیاں دوڑیاں تے سرکار بھی پیچھے دوڑے، اللہ دے محبوب بھی دوڑے، کہہ دو سبحان اللہ، اللہ دے محبوب دوڑے۔ میں کہاں گا جدو سرکار دوڑے تے رب دے فرشتے بھی دوڑے، کہہ دو سبحان اللہ۔ حضور علیہ السلام بھی اما حلیمہ دے پیچھے پیچھے، حضرت حلیمہ نے ویکھیا سرکار آ رہے نہیں، کہندی ہے اے پتر تو واپس ہو جا، کیوں تو میرے مگر آیا میں، کیوں پیچھے آیا میں؟ عرض کیتی کوئی بات نہیں اما میں تواڈے نال جاواں گا، میں جا کے دیکھاں گا او کیڑا شیر ہے جیڑا میری اما دی بکری اٹھا کے لے گیا وے، جیڑا میری امی دی بکری چک کے لے گیا وے۔ حضرت حلیمہ فرماندیاں نے سرکار میرے نال دوڑ دے جنگل دے اندر پہنچے، میری بچی کہندی اما میں اس ٹبے تے بکریاں چاریاں رہی ساں، ایتھے شیر آیا انہیں سب تو بڑی بکری اٹھا لئی، اٹھا کے اپنے نال لے گیا وے۔ میرے آقا فرماندے نے اے اماں تو پیچھے ہٹ کے بیٹھ جا، مینوں ٹبے تے چڑھن دے، مینوں ٹبے تے چڑھ کے ذرا شیراں نوں آواز مارن دے۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ سرکار ٹبے تے چڑھے، حضور ٹبے تے چڑھ کے مشرق مغرب وال نظر پھیری سرکار نے، جنوب شمال دیکھا، سرکار نے نظر ماری، نظر مارن تو بعد میرے آقا کریم رحمت للعالمین دی شان والے نبی بولے، میرے آقا نے فرمایا اے جنگل دیو شیرو، اے جنگل دیو شیرو میری اماں دی بکری واپس لے آؤ۔ کیڑا شیر ہے جڑا میری امی دی بکری اٹھا کے لے گیا وے، جنہیں اے گستاخی کیتی وے، جنہیں اے بے ادبی کیتی وے۔ دوستان محترم جس ویلے تواڈے تے میرے نبی نے آواز ماری، جس ویلے تواڈے تے میرے نبی نے شیراں نوں بلایا، شیراں دیاں قطاراں آ رہیاں نے، شیراں دیاں لہناں دوڑ رہیاں آ رہیاں نے، شیر دوڑدے آ رہے نے، شیر بھجدے آ رہے نے، کیوں نہ شیر دوڑدے آوندے، کیوں نہ بھجدے آوندے۔ اے او محبوب جن دی اے شان ہے، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ امام الانبیاء دی آواز تے جنگل دے شیر دوڑ دے آ رہے ہیں، توجہ کرو، جنگل دے شیر نستے آ رہے ہیں، جنگل دے شیر پج دے آ رہے ہیں، دوڑ دے آ رہے ہیں، میرے محبوب دیاں قدماں نوں آ کے چم دے نے، سرکار دیا قدماں نو چم دے پینے، میرے حضور دیا قدماں تے ڈگ دے پینے، چٹ دے پینے، قدم دم ہلان دے پینے۔ میرے آقا نے فرمایا اے شیرو تواڈے وچوں کیڑا ہے جڑا میری امی دی بکری اٹھا کے لے گیا وے، جیڑی میری ماں دی بکری نو چک کے لے گیا وے؟ اس ویلے ایک بولیا، انہیں آکھیا سونیا میں نہیں، دوجے نے آکھیا میں نہیں، تیجے نے آکھیا میں نہیں، چوتھے نے آکھیا میں بھی نہیں، پنجواں بھی انکار کردا پیا وے۔ جدوں پچھوں مڑ کے ویکھیا ایک بڈھا جیا شیر
ایک بڑھا جیا شیر ہے، ایک بڑھا جیا شیر ہے جنہیں بکری نو چکیا ہے، تمہاں بچ آکے چک داوے سلام کر داوے۔ میرے محبوب نے فرمایا اے جنگل دیا شیرہ تینوں شرم نہیں آیا، تینوں حیا نہیں آیا، تینوں خیال نہیں آیا، میری اماں دی بکری اٹھا کے لے گیا میں۔ اس ویلے شیر بولیا انہیں آکیا اے محمد مینوں رب کعبہ دی قسم رب یہ شیر سرکار دے غلام نے، بولو میرے محبوب دے، بولو بولو میرے محبوب دے، اے تا نبیہ دا سلطان ہے، اے تا مدینے دا تاجدار ہے، حقیقت بات ہے۔ اٹھا مشکاہ شریف دی حدیث، میرے آقا دا صحابی ہوئے، نام سفینہ ہوئے، رستہ بھول جائے، شیر جنگل دے اندر آ جائے، سفینہ نو شکار کرن لگے، سفینہ آواز دے وے اے جنگل دیا شیرہ ذرا ہوش کر، میں عام انسان نہیں، میں مدینے والے دا غلام۔ یہ تا امام الانبیاء نے آواز دین دے پہنے شیران۔ میں حدیث دے اندر پڑھے ہیں سرکار دا صحابی راہ پرل جاوے، شیر دوڑ کے آوے کھان واسطے، جدو قریب آوے صحابی رسول بولن یا ابوالحارث اے جنگل دے بادشاہ میری بات توجہ نال سن، میں نو کھان واسطے دوڑ دا رہے ہیں، میں عام انسان نہیں ہوں، آنا مولا رسول اللہ، کہہ دو سبحان اللہ، میرا مولا رسول اللہ۔ آج لوگ آتے ہیں شاہ جی مولا اللہ تو سوا کوئی نہیں ہو سکتا، میں کہنا جے کوئی مولا نہیں ہو سکتا، تے پھر سفینہ صحابی نے کیوں کیا آنا مولا رسول اللہ؟ صحابی دا عقیدہ ہے کہ رب عرشاں دا مولا ہے، نبی فرشاں دا مولا ہے۔ شیخ صاحب صرف اللہ مولا نہیں، قرآن دے حوالے نال صرف نبی مولا نہیں، آنا مولا ہو، میں قرآن دیا کرتا پیا، کوئی دنیا کائنات دا مولوی میری گل نو ٹھکرا دے وے، میں حاضر ہوں، اللہ دا قرآن پڑھ کے دیکھو، آنا مولا و جبریل و صالح المؤمنین، اللہ دا قرآن کہندا ہے لوگو تہاڈا جبرائیل بھی مولا، تہاڈا میکائیل بھی مولا، جدو آئی سنیاں دے پیر دیواری، جدو آئی نبیہ دے پیر دیواری، میرے نبی نے فرمایا من کنت مولا فعلی المولا، فرمایا جندہ میں مولا ہوندہ علی مولا، میرے آقا نے فرمایا جندہ میں مولا ہوندہ، بولو بولو جندہ میں مولا ہوندہ، ذرا گج بج کے کہہ دو جندہ میں مولا ہوندہ، علی مولا۔ میرے نبی علیہ السلام دا صحابی ہے، شیر نو دستا پیا ہے، شیر نو دستا ہے بابا ہوش نالامی، میں معمولی انسان نہیں ہوں، میں مدینے والے دا غلام ہوں، مدینے والے دا، بولو بولو مدینے والے دا غلام، تے شیر ہے، 14ویں صدی دا مولوی نہیں، شیر ہے، جانوارے، جس ویلوں نے سرکار دا نام سنیا گردن چکا دیتی ہے، دم ہلا دیتی ہے، اور گردن چکا کے کہندہ ہے جیڑے غلام رسول اللہ دے، جیڑے غلام حضرت سفینہ بولے، آپ فرماندے نے اوے شیرہ ذرا سن لے میری گل توجہ نہ ہو، میں نبی پاک دا غلام ہوں، میں مدینے دے تاجدار نو منن والا ہوں۔ اس ویلے شیر نے دم ہلائی، دم ہلا کے کہندا ہے جیڑے غلام رسول اللہ دے،
غلام غلام جڑے غلام وہ جڑے غلام رسول اللہ دے تے اسی غلام انہاں دے پر جنوں محبوب لبے وہ تو جاندہ ہے تے جنوں ککھ نہیں لبیا انہیں ہی آکھنا میں دیتا کچھ نہیں تے سانو تا لبیا ہے بڑا سرکار کو سنیاں نو تا بڑا ملیا ہے اسی کہنے ہیں جو کچھ ملیا ہے مدینے دے تاجدار کو ملیا ہے حضرات محترم میرا عقیدہ ہے پر جنوں مل جاوے ہو پھر بولدا نہیں وہ روڑا نہیں پاندا میں معرفت دی گل کردا ہوں جیندا پیالہ خالی ہے جیندا برتن خالی ہے کوئی بولدا ہے کہ جنوں لبیا ہے او چپ کر کے بیٹھا ہے او چپ کر کے بیٹھا ہے کیوں چپ کر کے جنوں ملے یار او تا کسے نو نہیں دسدا جنوں ملے یار پیر جہانگیر جنوں ملے یار جنوں ملے یار او تا کسے نو نہیں دسدا رحمت تامی ہے ایک کدی کدی وسیدہ او جنوں ملے یار حضرات محترم میں عرض کردہ پیا میرے آقا نے آواز ماری جنگل دیو شیرو جنگل دیو بولو بولو پیچھے آڑے بھی بولو جنگل دیو شیر دوڑ دے آ رہے ہیں کڑ سیرت دیا کتابوں میرے نبی علیہ السلام دا مقام امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ خصائص کبریٰ شریف کے اندر آپ فرمان دینے شیر دوڑ دیا ہے شیر نبی پاک دے گردی کٹھی ہو گئے جمع ہو گئے کیوں جمع ہو گئے نے او نبی انی رسول اللہ الیکم جمیعا سرکار جدو آیا نا شیر بڑھا حضور نے فرمایا او پاگلا وہ تینوں کوئی نہیں سی پتا یہ میری اممہ حلیمہ دی بکری سی تے میری ضعیف جی اممہ تے بڑھڑی تے اممہ تے کمزور تے غریبنی اممہ تے تینوں حیاء نہیں آیا تینوں ترس نہیں آیا میری ماں دی بکری چک کے لے گیا ہے تینوں کوئی خیال نہیں آیا اس ویلے شیر بولیا پہلے تو میں انج کہاں گا میرے محبوب دے قدمانو چومیا سرکار دیا قدمانو چٹیا چومیا چوم کے عرض کردہ مدینے والیا رب دی سوئی رب دی سوئی میں تیری اممہ دی بکری کھانے واسطے نہیں ہو چکی میں خوراک نہیں ہو بنائی میں کھان واسطے نہیں ہو چکی میرے آقا فرماندے نے پھر کادے لئی چکی آؤ کیوں اٹھا کے لے گیا میری اممہ دی بکری اس ویلے شیر بولیا انہیں آکیا سونیا کتنے دن ہو گئے گھڑیاں لنگ گئیاں دن گزر گئے نے کتنے دن ہو گئے نے تیرا دیدار نہیں ہویا تینوں ویکھیا نہیں تینوں ویکھیا نہیں سونیا تیرا دیدار نہیں ہویا تینوں تکیا نہیں ایک دن تو آیا سائیں ایک دن تو آیا تینوں ویکھیا سی دل ٹھر گیا سی سینہ ٹھر گیا سی ہن صدیاں گزر گئیاں دن گزر گئے کئی مہینے گزر گئے تو آیا نہیں میں ویکھن دا بہانہ بنایا میں ویکھن دا بہانہ بنایا میں کھان لئیو نہیں ہو چکی میرے آقا فرماندے نے میری اممہ دی بکری تکلیف تا نہیں ہو پہنچائی انہیں آکیا سونیا میں نو رب دی سوئی میں تکلیف نہیں ہو پہنچائی میں اپنے گھر لے گیا وہ انہوں کول بٹھا کے تقدار روا
اینو کول بٹھا کے ویکھدا رہیا واں ایندا طواف کردا رہیا واں ایندا دیدار کردا رہیا واں ایندیاں زیارتاں کردا رہیا واں کیونکہ او بکری ہے جڑی محمد دے گھروں آوندی ہے اے محمد دے کرو آوندی ہے اے سونے نبی دا دیدار کر کے آوندی ہے اس واسطے میں اینو تکدا پیا ہوں اینو میں زیارتاں کردا رہیا ہوں اینو چک کے لے گیا ہوں خیال ہے بکری چک کے لے جانا جدوں بکری چکاں گا سونا چھڑان آوے گا سونا چھڑان آوے گا میں دیدار کر لواں گا میں زیارت کر لواں گا میں سونے دا دیدار کیونکہ جتھے محبوب نظری نہ آوے جتھے یار نظری نہ آوے اوتھے دل نہیں لگدا کیونکہ میاں محمد کہندے نے ٹر گئے نی اوے دلدار دلاں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر سید احمد حسین شاہ صاحب حضرت محترم دیکھو نا اسی کنے خوش نصیب میں کہنا مسلمانوں اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں کہ او ذکر ہے جندہ ذکر کرن کے واسطے جانور بھی ترس دے پہنے جانور بھی ترس دے پہنے تو تے بڑا خوش نصیب ہے اکبر صاحب برادر محترم اے او ذکر ہے مبارک دے دیو سرکار دا میلاد مناون والیاں نو عبدالوحید صاحب قربان صاحب رمضان صاحب عرفان صاحب میرا عقیدہ ہے اے ذکر معمولی نہیں اے پتہ لگے گا جب اندھیری کوٹھڑی دے اندر جائے گا نہ کوئی بچاؤن والا ہوئے گا نہ کوئی چھڑاؤن والا ہوئے گا او جتھے سارے چھڑ جان گے اوتھے نبیوں دا سلطان آ جائے تے جدو سرکار قبر وچ آن گے گل بنے گی کہ نہیں بولو بولو گل بنے گی کہ نہیں آ جاؤ سنیو آخری بات کرنی چاہواں گا نبی پاک دے عاشقاں دا ساتھ دیو سرکار دے غلاماں دے نال مل جل کے بوو انہاں دے ہتھاں وچ ہاتھ دے کے چلو علامہ مختار صاحب اس قوم دی خوش نصیبی ہے جڑے نبی پاک دا کلمہ گو ہو کے تے سرکار دا میلاد مناوندے پہنے میرے نبی دا میلاد مناوے یہودی میرے نبی دا میلاد مناوے عیسائی میرے نبی دا میلاد مناوے سکھ میرے نبی دا میلاد مناوے ہندو تے میرے نبی خواب دے اندر ہوں سرکار فرمان اوے اٹھ کے بیٹھ جا تو میری نعت لکھیے آج تیری زبان بھی پاک ہو گئی ہے آج تیرا جسم بھی پاک ہو گیا آج زبان بھی پاک کر دیتی گئی ہے آج تیرا جسم بھی پاک ہو گیا ہے اس لئے کہ تو میری نعت پڑھی ہے اس زبان دینا کہہ دو سبحان اللہ سٹیج والے ہو نوجوانوں اچھی بولو یار اچھی بولو تو سبحان اللہ کیا بات ہے کیا نبی پاک دے عاشق دیوانے سرکار دے غلام میرے نبی دا میلاد سکھ منان ہندو منان سرکار خواب وچ آن کہہ دو سبحان اللہ میرے نبی دا میلاد امام بصیری منان سرکار کرم کر دیں میرے نبی دا میلاد امام جلال الدین سیوطی منان شیخ عبدالحق محدث دہلوی منان اے پوچھو نہ کرو جنہ ویکھے جنہ نو لبیا ہی کوئی نہیں انہاں کہنا نبی دیندہ ہی کچھ نہیں تے جنہ نو لبیا نہ آدھے نے سارا لبیا ہی سونے دا صدقہ ہے سب کچھ ملیا ہی محبوب دا صدقہ ہے ایسے تو مسلمانوں آؤ نیکہ نال سنگت کر لو اللہ دے محبوب دے غلامہ دے نال چلو نبی پاک دا میلاد مناون والے سرکار دیاں نعتاں پڑھن والے حضور دے نعرے مارن والے جڑے کہندے نے غلامی رسول میں موت بھی قبول ہے انہاں دے نال ٹر پاؤ شیخ سلیم صاحب آخری بات کراں گا بھیڑیاں تو بچ جاؤ انہاں کو سنگیاں کولوں بچ جاؤ چنگیاں دی سنگت کر جاؤ کیونکہ سلطان باؤ دا پیغام دینا چاہواں گا آپ فرماندے نے نال کو سنگی اچھی کہہ دو سبحان اللہ یہ ساری تقریر دا نچوڑ کرتا پہ نوجوانہ واسطے نیکاں دے نال سنگت کرو بریاں دی سنگت چھوڑ دیو حسینیاں نال لگ جاؤ یزیدیاں کلو دور ہو جاؤ حضرت گرامی حضرت سلطان باؤ بولے آؤ فرماندے نے نال کو سنگی اوے سانگے
اوے سنگی نہ کریے تے کل نو لاجی نہ لائے اوے سپا دے پتری کدی پیتر لٹھی دے تے باویں چولیاں تو دے پلائے ہوئے گھوڑے کدی میٹھے نہ تھی دے تے پاویں سیمنا کھانڈے ہوئے پائے ہوئے تمہیں کدی تربوز نہ تھی دے تے پاویں توڑ کے لے جائے سجنوں بیلیو اگر نیکاں دی سنگت کتا بھی کر لوے نیکاں دے نال کتا بھی لگ جاوے کتے نے نمازاں نہیں پڑھیاں تبسم صاحب انہیں سجدے نہیں کیتے انہیں رکوع نہیں کیتے نیکاں دی سنگت کیتی اللہ فرمایا میرے یاراں دے پیچھے آن والے ہو یہ کاٹے دا سودا نہیں ایتھے بھی موجاں کر اوتھے بھی موجاں کر ایتھے بھی موجاں کر اوتھے بھی موجاں کر بس سرکار دا دامن پکڑ لو میرے نبی دے نا دیاں محفلہ سجا لو ایتھے بھی موجاں لگیاں رہن گیاں اوتھے بھی موجاں لگیاں رہن گیاں اللہ تعالیٰ میری تواڈی ساری حاضری قبول فرمائے بھئی ایک اعلان سنو توجہ نال دوستاں دی فرمائش دیتے ہر جمعے دی میرا بیان ریکارڈ ہوندا ہے تے کسٹاں موجود نے پچھلے 2-3 جمعہ تو بڑے اعلیٰ بیان آئے نے شان صدیق اکبر اور وصال صدیق اکبر اور رضائے مولا 3 بیان نمے بیان آئے نے دوستاں نے اعلان ہے کہ سارے ایک ایک سی ڈی لے کے جاؤ ایک ایک کیسٹ لے کے جاؤ سٹیج تے پہنچو اللہ رسول دے غلام عاشق بن کے میرے نبی پاک دے نال پیار کر کے تے سرکار دی غلامی دے اندر کیسٹاں جڑیاں ایک ایک کیسٹ لے کے جاؤ فیصلہ آباد ماشاءاللہ تشریف لے کے جاندے ہو حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی مزار پاک اتے بھی حاضری دیندے ہو یقیناً ہر سنی بریلوی جو بھی میرے ہیں جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی اے نشانی ہے محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے مسلک حقہ دی خدمت بھی